السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ونشهد ان لا الہ الا اللہ وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون۔ سامعین محترم واجب الاحترام، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات پاک واسطے درود و سلام دے لائق امام الانبیاء امام الحرمین سید الثقلین
شفیع المذنبین امام رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت اور پررحمت کتاب دا 17واں پارا، سورۃ دا نام سورۃ الانبیاء، پارے دا رکوع 5واں اور سورۃ دا رکوع بھی 5واں۔ گزشتہ خطبہ جمعہ اندر چند گزارشات تواڈے سامنے اس حوالے نال رکھیاں گئیاں کہ اسی ایک جملہ بولنے ہیں کہ فلاں بندہ مر گیا ہے بلکہ اللہ نو پیارا ہو گیا ہے۔ یہ اندر ایک سبق ہے، وہ یہ ہے کہ یہ پتہ کوئی نہیں کہ کوئی مر کے اللہ نو پیارا ہویا یا نہیں۔ ہاں سانو یہ کوشش کرنی چاہیے کہ اسی مرن تو پہلے اللہ نو پیارے بن جائے، ایسے اعمال سرزد کیتے جان، ایسے اعمال اپنائے جان جڑے اعمال کرن نال اسی اللہ دے پیارے بن جائی۔ ارادہ یہ سی کہ انہاں گزارشات نو مزید آگے چلایا جائے، لیکن قدر اللہ وما شاء فعل، حالات کچھ ایسے نظر آ رہے ہیں کہ ملک پاکستان جڑا اسلام دے نام تو وجود اندر آیا ہے، اس ملک اندر چیخ تھوڑی کم کرو، بہت سارے حکمران آئے نے، کسی نے یہ دعویٰ کیتا ہے کہ میں روٹی کپڑا تے مکان دیاں گا، کسی نے لوگاں دے روزگار دا وعدہ کیتا ہے، کسی نے کسی انداز دے نال لوگاں دے ایمانہ تے ڈاکے مارے، ٹھیک ہے آج موجودہ دور اندر ایک نعرہ سنیا جا رہا ہے کہ ملک پاکستان نو اسلامی ریاست مدینہ دے طرز تے بنایا جائے گا۔ لیکن دن بدن اس ملک پاکستان نو ایسی ریاست دا نقشہ دیتا جا رہا ہے جدے اندر
ریاست مدینہ دا کوئی بھی پہلو نظر نہیں آندا۔ کچھ ایام پہلے یہ بات تساں دیکھی سنی کہ کرتارپور دے بارڈر تے سکھاں دا بہت بڑا گردوارا بنایا گیا۔ ملکی خزانہ جدے اندر ہر مسلمان دا پیا پیسہ ہوندا ہے، اینوں بے دریغ استعمال کیتا گیا۔ ملک پاکستان اندر ختم نبوت دے منکرین انہاں نوں اسمبلیاں تک پہنچان دی کوشش کیتی گئی، انہاں نوں عبادت گاہاں بنان دی اور مسلمانہ دی مساجد دے طرز تے انہاں نوں اپنی مساجد بنان دی اجازت دیتی گئی، اور نواں تازہ ترین جو واقعہ پیش آیا کہ اسلام آباد اندر پاکستان دی تاریخ اندر انتہائی سیاہ دن اور نعرہ یہ ہے کہ اقلیتاں نوں تحفظ دیتا جائے۔ کوئی مسجد تعمیر نہیں کیتی گئی، حکومتی سطح تے کوئی اسلام دا علم نہیں اٹھایا گیا، حکومتی سطح تے اگر کیتا گیا یا گردوارا بنایا گیا یا مندر تعمیر کیتا گیا۔ میں اج دے اس خطبہ جمعہ اندر قرآن و سنت دی روشنی اندر یہ بات عرض کراں گا کہ آیا ریاست مدینہ اندر اہل اسلام بت فروش بن کے نکلے نے یا بت گھر بنے نے؟ آیا انہوں نے بتاں نوں توڑیا یا بتاں دے عبادت گانے اور معبد خانے تعمیر کیتے گئے؟ جو حقوق کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے لوگاں نوں اللہ دی وحی دے مطابق عطا فرمائے نا، کائنات دا کتنا بھی خیر خواہ انسان اپنے آپ نوں کہے اے حقوق کسے نوں نہیں دے سکتا۔ اور آئیے انبیاء علیہم السلام انہاں دی زندگی کس انداز نال گزری، رب العالمین نے قرآن پاک اندر ایک نبی دا تذکرہ فرمایا۔ او نبی نے کہ جنہ دی سنت نو اسی مسلمان تقریباً 1 ماہ اور کچھ دن دے بعد زندہ کرنے والے ہیں، اور اس نبی دا طریقہ اللہ نے اس پیغمبر دی ملت نو تمام انبیاء واسطے رہنما اور سارے انبیاء واسطے نمونہ بنا دیتا ہے۔ قرآن دے الفاظ سنیا جے، اللہ فرماندے نے سونیا
ابراہیم علیہ السلام دا تذکرہ فرماؤ۔ ہن میں دسنا یہ چاہنا کہ اللہ دے نبی بت توڑ دے سن، بتاں دے گھر نہیں سن بنا دے اور بت خانے تعمیر نہیں سن کر دے۔ انبیاء دی دعوت، انبیاء دا مشن، انبیاء دا منہج ایسی قرآن نوٹ فرمانا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ وَإِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ قَالُوا وَجَدْنَا آبَاءَنَا لَهَا عَابِدِينَ قَالَ لَقَدْ كُنْتُمْ أَنْتُمْ وَآبَاؤُكُمْ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ ابراہیم علیہ السلام نا اپنی قوم سامنے، اپنے ابا جان سامنے ایک اللہ دی دعوت دے رہے نے اور بڑے مختلف انداز دے نال۔ کدی ابراہیم علیہ السلام اپنے ابا جان او باپے جڑا بت بنانے والا وے، اللہ دی شان او چاہے تے بت بنان والے دے گھر دے اندر بت توڑن والا پیدا کر دے وے۔ او دیاں شاناں نے نا، او چاہے تے بت بنان والے دے گھر دے اندر بت توڑن والا پیدا کر دے وے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو سمجھا رہے نے، یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اے ابا جان تسی اینا بتاں دی پوجا کیوں کر دے ہو جڑے نہ ویندے نے، نہ سن دے نے، نہ تواڈے کسے کم آ سکدے نے۔ حضرت ابراہیم علیہ السلام اینا بتاں دی تردید فرما رہے نے۔ قوم دے سامنے بتاں دی تردید کیتی جا رہی ہے تے اے گل وادی وادی نا حضرت ابراہیم علیہ السلام ایک دن قوم والے کہن لگے چلو آؤ ساڈے نال، اسی ایک میلے تے چلے ہاں، اسی ایک ایسے کام تے چلے، تسی بھی ساڈے نال چلو۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے جام تو انکار کر چھڑیا تے آگے ابراہیم علیہ السلام نے ایک جملہ بولیا، آندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ تسی جاؤ حضرہ تے میں آج تواڈے کو بتاں دا علاج کر لانگا، آج کو تواڈے بتاں دے بارے میں بھی کچھ چال چل لانگا۔ ابراہیم علیہ السلام جڑے جد الانبیاء نے، جنہ دی جد وچوں اللہ پاک نے تمام انبیاء نو پیدا فرمایا ہے، جنہ دی جد جو اسماعیل بھی پیدا ہوئے نے، جنہ دی جد وچوں اسحاق بھی پیدا ہوئے نے، اور سارے انبیاء اسحاق علیہ السلام دی اولاد جو ہوئے نے، تے آخری پیغمبر، آخری اللہ دا رسول جناب محمد
صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے اسماعیل علیہ السلام دی اولاد جو پیدا فرمایا ہے، اور اسی اس نسبت دے نال ابراہیمی میاں چونکہ ساڑھے جد جڑے دادا جان نے حضرت ابراہیم علیہ السلام نے انبیاء دے جد جڑے نے جد الانبیاء ابراہیم علیہ السلام نے اللہ فرماندے نے ابراہیم علیہ السلام دی قوم جڑی ہے اپنے میلے ٹھیلے تے چلی گئی ہے، اپنے کسی کام اندر مصروف ہو گئی ہے، فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ۔ تے اینا او سارے بتانو توڑ پن چھڑیا، چورا کر چھڑیا، تے ایک جڑا بڑا سی نا اینو چھڑ چھڑیا کادے آسے تاکہ اے دے وال آن اے دے نال سوال کرن کہ جناب کیڑی گالے کیڑی شرینی ہے کیڑا پنار ہے جدی وجہ نال تسی ناراض ہو کے تے دوجیاں نو ہی توڑ چھڑیا ہے، کسی دی لات توڑ چھڑی ہے، کسی دی باں توڑ چھڑی ہے، کسی دا سر ہے نہیں۔ اے سارا پروگرام حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ہے، اور میں دسنا ہی چاہنا ہے جدی جس پیغمبر دی سنت نو اسی اے چند دنہ دے بعد زندہ کرنا چاہنے اس پیغمبر نے بت بنائے نہیں ہے، اس پیغمبر نے بتانو جڑا پوچھیا نہیں ہے، اس پیغمبر نے بت خانے تعمیر نہیں کیتے، اس پیغمبر نے بتانو توڑ کے وخایا ہے۔ آؤ ذرا آگے چل دے جائیے، حضرت موسیٰ علیہ السلام نے اللہ پاک نے کوہ طور تے بلا لیا ہے، پچھوں سامری جادوگر نے قوم دے کولو سونا لے کے کٹھا کر کے اینو اگ چ سٹ کے ایک بچڑے دا مجسمہ بنا لیا ہے، اے بچڑے چ ہوا ہوندی ہے تے اے دے چوں آواز نکل دی ہے، اے سامریاں دا لوگو اے تہاڈا رب ہے تسی تے بھلے ہی پھر دے جے۔ اے بنی اسرائیل دے لوگ جڑے نے انہاں نے اس بچڑے نو پوجنا شروع کر چھڑے ہے۔ حضرت ہارون علیہ السلام نے قوم نو بڑا سمجھایا ہے، لیکن اس قوم نے قریب سی کہ حضرت ہارون نو قتل کر دیں دے، حضرت ہارون خاموش ہو گئے، مسلط دے تحت خاموش ہو گئے نے۔ اللہ موسیٰ علیہ السلام آئے نے تے غصے دے اندر آ کے جدوں اینا ویکھے آنا اینا دی قوم تے اللہ دی عبادت چھڑ کے اس بچڑے دی عبادت کرن لگ گئی ہے، اللہ دی عبادت چھڑ کے اس جناب بت نو پوجن لگ گئی ہے۔ اور سادو کی دیو رہن والے ہو، میں انبیاء علیہ السلام دے واقعات توڑے سامنے رکھ رہے ہیں۔ اب ایکھو موسیٰ علیہ السلام دا طریقہ کارے وے غیر اللہ دی عبادت کیتی جائے پیغمبر غصے چ آ جاندا ہے، غیر اللہ نو پوجیا جائے پیغمبر دے چہرے تے غصے دے آثار نظر آ جاندے نے۔ حضرت موسیٰ علیہ السلام دا پرا جنہوں اللہ نے نبی بنایا ہارون علیہ السلام نا، حضرت موسیٰ علیہ السلام نے تورات دیاں تختیاں رکھیاں نے تے اپنے پرا دے سر دے والا نو پکڑ لیا، اپنے پرا دی داڑھی نو پکڑ لیا، غصے چ آگے نے بھئی میں تینوں پیچھے جانشین بنا کے گیا تے تو انہاں نو منع بھی نہیں کر سکیا، انہاں نو روک بھی نہیں سکیا، انہاں نو سمجھا بھی نہیں سکیا۔ تے حضرت ہارون آندے نے یبنا او میری ماں دیا بچیا، میری ماں جایا ویرا گل سن لے، یبنا لا تاخذ بلحیتی ولا برأس اخی، اے میرے ویرا میری داڑھی نو نہ پڑ، میرے والا نو نہ پڑ، میری گل سن لے، قریب سی کہ قوم دے لوگ مینوں قتل کر دیں دے، اس واسطے میں انہاں نو مزید منع نہیں کر سکیا۔ حضرت موسیٰ علیہ السلام نے اے سامری جادوگر جنہیں اے بچڑا بنایا اے دے واسطے بددعا کر دیتی ہے کہ تو اس ویلے تک مریں گا نہیں جب تک تو لوگاں نو اے نہیں کہیں گا لا مساسا،
مینو ہاتھ نہ لایا جے، میرے نیڑے نہ آیا جے۔ کوئی بندہ انہوں ہاتھ نہیں سی لا سکتا، نہ او دے نیڑے آمدہ، نہ او کسے دے نیڑے جاندہ۔ کاموں نے کیتا سی اس واسطے کہ او دی شہرت ہو جائے، لوگ او دی بلے بلے کرن، لوگ واہ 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 کرن۔ اللہ پاک نے انجدہ ذلیل کیتا ہے کہ او دے نیڑے آم تے بھی راضی کوئی نہیں، انہوں ہاتھ لام تے بھی راضی کوئی نہیں۔ اللہ اللہ انہوں ذرا غور کرے، جیڑا بچڑا انہیں بنایا سی نا، جنہوں بنی اسرائیل دے لوگ پوچھ دے سن، حضرت موسیٰ علیہ السلام نے انہوں آگ چ ساڑ کے تے سمندر چ سٹ چھڑے آوے۔ میں دسنا ہی چاہنا انبیاء علیہ السلام بت بنان والے نہیں سن، او تے بت توڑن والے سن۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، آواز نہیں آئی پھر کہہ دیو، صلی اللہ علیہ وسلم نا لے آ جاندہ ہے نا ریاست مدینہ، ریاست مدینہ دی طرز دے جناب میں ملک پاکستان نو بنانا چاہنا۔ آئیے ذرا غور فرمانا، ریاست مدینہ اندر بتاں دا حشر کی تھا گیا، ذرا غور کرے آج۔ ایتھے جناب بت کدے بنائے جا رہے نے، ایتھے بت خانے بنائے جا رہے نے، ایتھے جناب اونا دے عبادت خانے انو تعمیر سرکاری سطح تے کیتا جا رہے ہیں۔ دیکھو بھئی مسلمان، سانو اللہ پاک نے اسلام دی دولت دے نال مالا مال فرمایا، ساڑھے کولو اے بات ہرگز برداشت نہیں ہوئے گی۔ علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ ایک بات کیا کر دے سن کہ تسی گال جڑی کر دے ہو توڑا ارادہ کوئی ہور ہندہ ہے۔ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ اینا نا خوارج جس دور دے اندر خوارج دا بڑا زور سی، بڑا انہ دا فتنہ سی، انہ دا نعرہ اے سی کہ اسی اسلام دے ٹھیکے دارا، جڑا بندہ اسلام دی تا پیروی نہیں کردہ اے اسلام تو خارج ہے، اور جڑا بندہ ایسا نظر آ جاندہ انہوں اے قتل کر دیں دے۔ اللہ اللہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ایک بڑا تاریخی جملہ بولے ہیں، گال ذرا سمجھ لے، انہاں کہنا کرنا کالمات حق ارید بہل باطل، اے گال جڑی کر دینے گال صحیح کر دینے، لیکن اے دے تو مراد بڑی غلط لیندے نے، اے دا معنی اپنی مرضی نال لیندے نے، اے دا مفہوم اپنے باطل نظریات دے نال لیندے نے۔ اس واسطے آؤ اے نعرہ ریاست مدینہ دا لگایا گیا، لیکن اے دے اندر دیکھو کیسے کیسے کام جڑے اسلام دے خلاف اور اسلامی ریاست دے بالکل اینٹی پروگرام بنائے جا رہے ہیں۔ اب دیکھو میں تو انہوں ریاست مدینہ دی سیر کرانا چاہنا، دعا کرو اللہ سانو سارے انہوں مدینے لے جائے، پھر کہہ دیو آمین۔ اللہ سانو مدینے لجا کے موت نصیب فرمانا۔ اللہ ذرا دیکھیا جے ریاست مدینہ کیسی ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، آواز نہیں آئی پھر کہہ دیو، صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے مکہ فتح کر لیا ہے۔ جدو مکہ فتح ہویا ہے پیغمبر علیہ السلام پہلا تے بیت اللہ اندر داخل نہیں ہو رہے، کس واسطے؟ آقا فرماندے نے منو پتہ لگ گیا ہے اینا بیت اللہ دے اندر ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دا بت بنایا، مورتی بنائی ہے، تصویرہ بنائی ہے، اینا دے اندر اینا دے ہاتھ اندر اینا نے تیر پکڑائے نے آستانے آندے، اینا نے تیر پکڑائے نے قسمت آزمائی دے۔ آقا فرماندے نے ابراہیم علیہ السلام نے تے ساری زندگی یہ کام نہیں کیتا، پھر پیغمبر علیہ السلام بیت اللہ سے داخل ہوئے نے، جدو انہوں ختم کیتا گیا ہے نبی علیہ السلام نا اپنی سواری تے سوار نے تے نبوت والی چھڑی دے نال پیغمبر علیہ السلام جڑے 360 بت بیت اللہ دے دوالے لمکائے تے لٹکائے گئے نے، آقا علیہ السلام چھڑی مار دے جا رہے نے، انہاں نو گرام دے جا رہے نے، تے نالے کی کہہ رہے نے وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔
نبی علیہ السلام چھڑی دے نال انہاں بتاں نو گراندے جا رہے نے، توڑ دے جا رہے نے، انہاں دی تذلیل کر دے جا رہے نے، تے نالے آقا علیہ السلام قرآن دیاں ایتھاں پڑھ دے جا رہے نے۔ وَقُلْ جَاءَ الْحَقُّ، سونیاں کہہ دیو اج حق دا بول بالا ہو گیا ہے، اج حق آ گیا ہے۔ وَزَحَقَ الْبَاطِلُ، اور باطل مٹ گیا وے۔ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا، تے باطل ہمیشہ مٹن واسطے ہی ہوندا ہے۔ ساتھیوں میں دسنا اے چاہنا ہے، اے ریاست اسلامی جڑی میرے تیرے پیغمبر نے بنائی ہے، آقا علیہ السلام نے بیت اللہ نو بتاں تو پاک کر چھڑے ہے، اللہ اللہ۔ اور اس دے بعد پاک پیغمبر علیہ السلام نے نا اپنے جانے سال، اپنے داماد اور اپنے پیارے جناب علی نو بلا لیا وے۔ کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی رضی، صحیح مسلم دی روایت ہے، حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے داماد نے، گل سمجھا دے ذرا، حضرت علی میرے پاک پیغمبر دے داماد نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے داماد، راوی جڑے نے نا وہ حضرت علی دے داماد نے، حضرت ابی الحیاج الاسدی رحمہ اللہ تعالی، اے حضرت علی دے داماد نے، تے حضرت علی نے ابو الحیاج الاسدی نو بلایا اور بلا کے کیا اندنے الا ابعثک علی ما بعثنی علیہ رسول اللہ۔ ابو الحیاج میں تینو آج اوئی پیغام دے کے پیجن لگا، تینو اسے مقصد واسطے تینو پیجن لگا جیڑا مقصد دے کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے منو پیجے آوے۔ منو آقا علیہ السلام نے فرمایا سی ان لا تدع تمثالا الا تمستہو، علی جیڑی مورت نظر آئے، جیڑا بت نظر آئے نا، انو مٹا دیتا جائے، انو ختم کر دیتا جائے۔ ولا قبرا مشرفا الا سویتہ، جیڑی اچھی قبر نظر آئے انو زمین دے برابر کر دیا دے۔ اللہ اللہ۔ آئیے ساتھیے میں تھے ایک اور پیغام دینا چاہنا ہے، صرف سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا نام لین والا علی دا محب نہیں جے ہو سکتا۔ حضرت علی دا محب ہووے جڑا نام بھی لیندہ ہے تے اونا دا عقیدہ بھی اپناندہ ہے، اونا دا منہج بھی اپناندہ ہے، اونا دا طریقہ کار بھی اپناندہ ہے۔ ایتھے کی ہے نالے پنگا پینی ہے، نالے کوٹے لانے نے، نالے جناب قبران دے مجاور بن کے بہنا، نالے کہنا علی ہم تیرے ہیں، انا للہ و انا الیہ راجعون۔ دل ازاری نہیں کرنا چاہتا، لیکن میں گل عقیدے دی سمجھان واسطے کھڑا دے، میں گل بڑی اہم تے ساڑے ملک دا ایک بہت بڑا ایشو بن گیا جڑا تواڈے سامنے رکھنا چاہنا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ جڑے شیر خدا نے، جنہاں نو میرے پیغمبر علیہ السلام نے خیبر دے اندر جھنڈا عطا فرمایا، جنہاں نو فاتح خیبر کیا جاندا ہے، علی رضی اللہ تعالی عنہ شیر خدا دا لقب پانے والے، پیغمبر دی دامادی دا لقب پانے والے، حضرت حسن تے حسین دے باپ بننے والے، اور جنتی نوجوانہ دے باپ دی میں گل کر رہے ہیں، فاطمہ سیدۃ النساء اہل الجنہ، جنتی عورتاں دی سردار دی جناب خامد دی گل کر رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا علی جتھے تینوں کو بت نظر آ جائے انہوں توڑنا تیرا کم میں، اللہ دیاں رحمت اللہ نازل فرما دے۔ اس واسطے آؤ ساتھیو، اسی علی نو منن والے ہیں، اسی حیدریاں، اسی صدیقیاں، فاروقیاں، عثمانیاں۔ اللہ اللہ غور فرمایا جے اللہ دے پاک پیغمبر جناب محمد، آواز نہیں آئی،
सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका अलैहिस्सलाम ने रियासत मदीना नू बनाया। आका अलैहिस्सलाम ने जिन्ने बुत ने इन्हां नू तोड़न दा आर्डर दे छड़िया। इत्थे बुत कदे बन रहे ने की जी अकलीतां नू हकूक दिते जा रहे ने। ना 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 ना, आओ मुसलमान बुत कर नहीं हुंदा, मुसलमान बुत फरोश नहीं हुंदा, मुसलमान बुत शिकन हुंदा, मुसलमान बुत बनान वाला नहीं, मुसलमान बुत मिटान वाला हुंदा, मुसलमान बुत पूजन वाला नहीं, मुसलमान बुत पूजन वालियां नू तौहीद दा रस्ता वखान वाला हुंदा। अल्लाह अल्लाह, आइए जरा गौर फरमाना। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे ज़माना पाक अंदर एक लात नामी बुत नू पूजिया जांदा। सुनते ही रहंदे हो तुसी, लात नामी जिहड़ा बुत सी ना, ये इलाह चो उन्हें कढ़िया सी मुशरिकीन मक्का ने। इलाह चो बल्कि बाज़ मुशरिकीन आंदे सन नऊज़ बिल्ला ये अल्लाह दी मुन्नस है, नऊज़ बिल्ला मिन ज़ालिक। ए ताइफ दे अंदर एक घर दे अंदर एक पत्थर सी। ये लात नामी जिहड़ा बंदा सी ना, ये बड़ा नेक आदमी, बड़ा शरीफ नफ्स आदमी। ये जदों बेड़ा गर्क होंदा ना लोगों का, यकीन मनो चंगे बंदे नू वेख के ना ओदी चंगियाई अपनानी चाहिए, उन्होंने पूजन नहीं लग जाइदा। अल्लाह अल्लाह, मुशरिकीन मक्का दा भी यही इरादा, यही इमदाद, यही प्रोग्राम। इन्हां ना लात नामी एक बुत सी। ये लात नामी इंसान तो इन्हां ने इहदा मुजस्समा बनाया। और मुजस्समा भी किंज दा, ये जदों मौत इनू आई है, फौत होया, लात नामी अहादीस की कुतब उठाओ, सीरत की कुतब उठाओ, तारीख की कुतब उठाओ, तो इस बात का पता चल जाएगा। ये लात नामी बड़ा नेक आदमी सी। इन्हां जनाब जदों फौत होया ना, ते इन्हां आपस के अंदर प्रोग्राम बनाया। अमर बिन लुहई नामी एक आदमी सी, जिन्हें सब तो पहला अरब के अंदर बुतां दा रिवाज बनाया। और अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पता की फरमाया। आका फरमांदे ने मैनू अल्लाह पाक ने मिराज करवाया, ते मैं मिराज करदियां वेखिया ए अमर बिन लुहई जिन्हें बुतां दी पूजा नो अरब दे अंदर रिवाज कीता। आका फरमांदे ने मैनू वेखिया जहन्नम दे अंदर एदियां आंदरां बाहर पईयां, ते ओदे आले दुआले इंज चक्कर लांदा पिया जिवें गधा चक्कर लांदा। ये सब तो पहला बंदा सी। इन्हें आख्या जनाब ये लात जेड़ा है ये मरिया नहीं जे, ये तो समा गया। साढ़े भी थे ये जी बुजुर्ग समा गए ने, इन्हों मरना नहीं कहना, ये तौहीन हो जाएगी। उन्हें आख्या जनाब इस बुत इस पत्थर के अंदर सफेद जिहा एक पत्थर सी, कह लगे इस पत्थर के अंदर ये लात नामी बुत जिहड़ा ये समा गया। अल्लाह अल्लाह, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इस्लाम दा जनाब फतूहात दा सिलसिला शुरू हो गया वे बनु सकीफ दे। और ये जनाब लोग इन्नी इहदी पूजा करते जिवें बैतुल्लाह च लोग जाते एहतराम करते इज्जत करते, इवें लोग ओदे दुआले चक्कर करते तवाफ कर दे। अल्लाह अल्लाह, नबी अलैहिस्सलातु वस्सलाम बनु सकीफ दे लोग मुसलमान हो गए ने, ते मुसलमान हो के नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आ गए ने। ते आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपने सहाबा दे लश्कर नू तैयार कीता है कि जाओ जाके इस लात नामी बुत नू गिराया जाए। मुगीरा इब्न शुबा रज़ी अल्लाह तआला अन्हु ने चंद साथियां नू लिया नाल और जाके ना इस जनाब चट्टान नू तोड़िया, इनू तोड़ के जला दिता वे, खत्म कर दिता। ए जे इस्लामी रियासत, ए जे रियासत मदीना दा नक्शा। और आगे चलिए एक बुत दा नाम है जिन्हों उज़्ज़ा किया जाता है। उज़्ज़ा दा नाम अल्लाह दे नाम अल अजीज चो निकालिया, मुश्तक किया है इन अहले अरब दे मुशरिकीन ने। ए ताइफ ते मक्के दे दरमियान उज़्ज़ा नामी एक दरख्त सी। ए दरख्त जनाब वादी नखला दे अंदर, इस दरख्त दे उत्ते छाड़ा चाड़िया गया है। इहदे उत्ते जनाब दरख्त भी एक नहीं बबोल दे 3 दरख्त सन जिन्हां दरख्तां नूं पूजिया जांदा है। इहदे दे अंदर उज़्ज़ा नामी जनाब शैताना किस्म दी एक औरत सी जिहड़ी रूहनुमा हुंदी है। लोगां दे सामने आके आवाज़ां कढदी है, चीखां निकालदी है, लोग डरदे ने। लोग आके दे सामने अपनियां
حاجات رکھ دینے، اے سامنے آ کے اپنی جناب پریشانیاں رکھ دینے، اور جناب مختلف قسم دیاں عبادات دے مختلف طریقے دے بنائے نے۔ اللہ اللہ، اور عرب دے لوگ جڑے مشرکین مکہ اے تے فخر بھی کریا کر دے۔ حدیث سے بخاری مسلم دی تواڈے سامنے رکھنا چاہنا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان احد پیغمبر علیہ السلام دے صحابہ کو غلطی ہو گئی ہے، اے میں نے درہ چھڑ چھڑیا ہے، جڑا درہ چھڑن دے پیغمبر علیہ السلام نے منع فرمایا ہے، اے نہ کلو خطا ہو گئی ہے، نہ کلو پل ہو گئی ہے، غلطی ہو گئی ہے، او دا جناب نقصان نہیں ہویا۔ صحابہ کرام 70 دی تعداد اندر شہید ہو گئے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دے دندان مبارک شہید ہو گئے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک پہاڑی دی اوٹ اندر بیٹھے ہوئے نے، صحابہ کرام بھی بیٹھے ہوئے نے، بگ دردہ عالم میں صحابہ کے پیچھے ہو گئے نے۔ اللہ اللہ، پیغمبر علیہ السلام دے چہرہ پاک تو خون دیاں تطہیریاں نہیں کر رہی نے۔ ابو سفیان علیہ مسلمان نہیں ہویا، اے احد پہاڑ تے چڑھ جاندہ ہے، اور احد پہاڑ تے چڑھ کے نعرہ ماردہ ہے، این محمد صلی اللہ علیہ وسلم، کدھر گئے نے محمد صلی اللہ علیہ وسلم؟ آقا علیہ السلام دے کول صحابہ بیٹھے نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے گے اللہ دے نبی جی جواب دیا۔ آقا فرماندے نے نہیں عمر جواب نہیں دینا۔ انہیں دوبارہ سوال کیتا، اینا ابن ابی قحافہ، ابو قحافہ دا بیٹا ابو بکر کتھے وے؟ نبی علیہ السلام کو عمر سوال کر دینے، اللہ دے نبی جواب دیا۔ آقا فرماندے نے پیاریا جواب نہیں دینا۔ بادشاہ نے پھر سوال کیتا، اینا عمر، عمر کتھے وے؟ حضرت عمر آندے نے اللہ دے نبی جی ان تے میری ذات دیواری آ گئی ہے، اجازتاں دیو میں جواب دے دیواں، میں اسلام دا علم بردار بن کے کھڑا ہو جاواں۔ آقا فرماندے نے عمر ہجے جواب نہیں دینا، اے ابو سفیان بتاں نو پوجن والا جے، ہجے اسلام دے اندر آیا کوئی نہیں، اسلام دی لذت دے نال مالا مال ہویا کوئی نہیں۔ اللہ اللہ، تے اے احد پہاڑ تے کھلوتا کھلوتا نعرے پہ مار دے، تے نالے آمدہ اعلو حبل، اعلو حبل، حبل دی جے حبل جت گیا، حبل جت گیا۔ اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عمر ہن چپ نہیں رہنا، اللہ دی توحید دی گل آ گئی ہے، ہن اے دا جواب دے دے، ہن اے دا جواب دے دے۔ حضرت عمر آندے نے سونیا جواب کی دینا ہے؟ آقا فرماندے نے عمر جواب دے۔ انہیں آکھیا اولو حبل، حبل بڑا ہو گیا ہے، سونیا تو اٹھ کے جواب دے، اللہ اعلیٰ و اجل۔ اے امدہ حبل بڑا نو کہہ دے نا نا نا، وڈی اللہ دی ذات ہے، اللہ بلند بھی ہے تے بہت بڑا بھی ہے۔ انہیں جدو سنیا نا میری گل دا جواب، انہیں پتہ کیا کیا؟ اے امدہ لنا عزا ولا عزا لکم، ساڑھے کول تے عزا وے، اسی عزا کولو مدد لینے آ، ساڑھی عزا نے مدد کر چھڑیے، اسی عزا دی وجہ نال تواڈے تے غلبہ پا لیا۔ لنا عزا ولا عزا لکم۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جواب دیں دینے، تو عزا تے مان کرنے، اسی عرش والے رب تے مان کرنے۔ سبحان اللہ، اوے تو کملے عزا تے مان کرنے۔ لنا مولا ولا مولا لکم، اللہ ساڑا مددگار ہے جنہیں تواڈی مدد کوئی نہیں کرنی۔ اللہ اللہ، میں دسنا چاہنا اے عزا نامی اے جناب ایسا بوتے جنہوں پوجے آ جاندہ، جدے نا تو فخر کیتا جاندہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فتح مکہ دے بعد حضرت خالد ابن ولید سب کہہ دیو رضی اللہ تعالی انہوں نے بلا۔ حضرت خالد آقا فرماندے نے خالد جا چلا جا، او جگہ تے وادیے نخلا دے اندر نا اس طریقے دے نال عزا دا انہاں ایک جناب او درخت ہے، تین درخت نے، انہاں نو واری واری کٹ کے آ،
چونکہ اسلام دا غلبہ ہو گیا، دارالاسلام بن گیا، اسلامی ریاست دا انعقاد ہو رہا ہے۔ تے حضرت خالد ابن ولید رضی اللہ تعالیٰ عنہ اپنے ساتھیاں نو لے کے چلے گئے نے، انہاں جا کے ویکھیا اس وادی اندر نا 3 ببول دے درخت، حضرت خالد ابن ولید نے ایک درخت نو تلوار دے نال ختم کیتا تے واپس آ۔ نبی علیہ السلام نے پوچھا بھی خالد کٹ آیا؟ جی اللہ دے نبی درخت کٹ آیا۔ آپ نے فرمایا کوئی آواز سنی سی، کوئی شے ویکھی آ؟ انہوں نے کہا اللہ دے نبی نہ کوئی آواز سنی نہ کوئی شے ویکھی۔ آقا فرماندے نے خالد پھر ہلے کام ہویا، ہجے کام نہیں پھر ہویا، دوبارہ جاؤ۔ حضرت خالد دوبارہ چلے گئے، انہاں جا کے دوبارہ دوسرا درخت بھی کٹ دیتا ہے، پھر آئے نے نبی علیہ السلام نے پوچھے ہاں بھی کوئی آواز آئی، کوئی شے ویکھی ہوئے؟ اللہ دے نبی کوئی شے نہیں ویکھی، آواز کوئی شے نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے خالد ہلے کام پورا نہیں ہویا، پھر چلا جا۔ حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ پھر چلے گئے، تے یہ جڑے مجاور سن نا عزا دے، یہ سارے پہاڑیاں پیچھے لکے نے، پہاڑیاں پیچھے لکے نے، تے عزا نو پکار رہے نے اہی مارے گئے، اسی لٹے گئے، ہاڈی مدد کری، سانو بچا لئی۔ تے حضرت خالد ابن ولید رضی اللہ تعالیٰ عنہ جدو تیسرے درخت نو کٹن واسطے گئے نے، تے اوتھے ایک ایسی بی بی نظر آئی جن نے بالکل لباس نہیں پایا، مٹی پھاڑ دیے، اپنے سر دیاں والا تے سٹی جاندی، والا تے کھے پا رہی ہے، چیخا مار رہی ہے، چلا رہی، بڑا عجیب جہا منظر بنے ہیں۔ حضرت خالد ابن ولید اینا جدوں ویکھیا تے بڑا عجیب منظر ہے، تے اے جڑے اینا دے پجاری سن اے فٹافٹ بلان لگے اے ساڈا خیال رکھیا جے، ساڈا دھیان رکھیا جے، اے تے لے چلے نے مسلمان سانو۔ حضرت خالد ابن ولید نے اگے ود کے او دی گردن تے تلوار چلا دیتی۔ سبحان اللہ۔ آج مسلمان جڑے بت فروش نہیں ہیں اور بت گھر نہیں ہیں، بت شکن سن، آج اسلامی ریاست دا نعرہ خالی اور نام اسلام دا بدنامی اسلام نو کیتا جا رہا ہے۔ پیغمبر علیہ السلام دے صحابہ نے انہاں بتاں دا کلا کما کیتے، انہاں دے معبد خانیاں نو توڑے، پھر ایتھے ہی بس نہیں، صحیح بخاری دی حدیث سنان گا، گل پلے بن کے لے جایا جے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نا صحابہ نو کہنے گے، صحابہ وچوں ایک صحابی جدا نا حضرت جریر رضی اللہ تعالی عنہ، انہاں نو نبی علیہ السلام نے اپنے کول بلایا، اور یمن دے علاقے اندر ایک بت کدا سی، بہت بڑا بت خانہ سی جنہوں ذوالخنسہ دے نام تو یاد کیتا جاندہ۔ نبی علیہ السلام کہنے لگے حضرت جریر رضی اللہ تعالیٰ عنہ الا تریحنی من ذوالخلصہ، پیاریا اے ذوالخلصہ والا جڑا بت خانہ ہے انہوں مٹا کے محمد نو چین کیوں نہیں دے دیندہ، محمد نو راحت کیوں نہیں دے دیندہ۔ میں ایتھے رک کے ایک گل سمجھانا چاہنا، جے بت کدے مٹا کے صحابہ نے نبی علیہ السلام دے دل نو سکون دیتا وے، تے اسی بت کدے بنا کے پیغمبر نو دکھ دین والے کم کرنے ہاں، اسی پیغمبر علیہ السلام دا دل دکھان والے کم کرنے ہاں۔ پاک پیغمبر علیہ السلام دا دل دکھ دا سی، اس بت کدے تو ایتھے اسلام دے خلاف پروگرام بن دے، اسلام دے خلاف پراپیگنڈے کیتے جان دے۔ پاک پیغمبر علیہ السلام نے حضرت جریر رضی اللہ تعالی عنہ نو کہا یار کیوں نہیں تو محمد نو راحت پہنچاندہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت جریر کہنا کہ سونیا اے سفر لمحہ ہے تے میرے کولو زیادہ دیر گھوڑے تے بیٹھا سواری نہیں میں کر سکتا۔ پاک پیغمبر علیہ السلام نے اپنے رب سامنے ہاتھ چک لینے، اے ساتھیو آوے کھوتے صحیح نا، پیغمبر علیہ السلام بت توڑن والے
واسطے رحمت دیاں دعاواں کر دے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں بت کدیاں نو مٹان واسطے، اور پھر حیرت والی گل ہے کون نہیں جانتا اس ہندوستان اندر مسلماناں دیاں عبادت خانیاں نو کیویں توڑیا گیا ہے۔ کوئی نہیں اٹھیا، کوئی نہیں بولیا۔ بابری مسجد دا جو حال کیتا گیا ہے تواڈے میرے سامنے میں، مسلماناں دیاں مسجداں پیچھے کر کے دنگا فساد جس انداز دے نال بہایا جا رہا ہے، اور مسلماناں نو کہا جا رہا ہے ساڈا ملک چھوڑ کے چلے جاؤ، تواڈے واسطے پاکستان بنایا گیا ہے، اسی تانوں اپنے ملک دے اندر نہیں رکھنا چاہندے۔ اللہ اللہ، مسلماناں دیاں عبادت خانہ عبادت گاواں نو ٹھایا جا رہا ہے، ختم کیتا جا رہا ہے۔ انہاں عبادت خانہ اندر جا کے مسلماناں اتے گولیاں چلائیاں جا رہی ہیں۔ تساں ویکھیا نہیں ساؤتھ افریقہ دے اندر، تساں ویکھیا نہیں اس ملک دے اندر جناب مسلمان نماز پڑھ دے جمعے دے دوران انہاں تے گولیاں چلائیاں گئیاں، اس معبد خانے دے اندر عبادت کردیاں مسلماناں نو شہید کیتا گیا۔ تساں ویکھیا نہیں اسرائیل فلسطین دے اندر مسلماناں دیاں نمازاں پڑھدیاں دے دوران مسلماناں دیاں عبادتاں دے درمیان کتے انہاں تے چھوڑے گئے نے، انہاں دیاں مسجداں دے اندر غلاظتاں پھینکیاں گئی ہیں۔ اللہ اللہ، اسلام اس بات دی اجازت نہیں دیندا کہ اگر غیر مسلم دا کوئی عبادت خانہ بنے ہے انہوں مٹایا جائے، ختم کیتا جائے، لیکن ایک گل ضرور ہے اسی نئے سرے عبادت خانے اسلام دے مسلمانہ دے پیسیاں تو بنام دے خلاف ہاں، اور اسی اے بات بے بانگے دہل پوری جرت دے نال کہنے ہیں، اسی پوری جرت دے نال اپنے جناب دے وساطت دے نال میں اعلان کرنا چاہنا کہ سانو اپنی جان دی بازی لگانی منظور ہے، لیکن اسلام دا نام بدنام ہوندہ اسی نہیں دیکھ سکتے۔ اسی اپنی زبان سے طاقت ہے، زبان نال اسی اعلان کر دے رانگے، ہاتھ سے طاقت ہوئے تے ہاتھ نہ لکھ کے تے جناب اللہ رب العالمین دے دین اسلام دا پرچار کر دے روانگے۔ ہن ذرا غور کرے آجے نبی علیہ السلام نے حضرت جریر رضی اللہ تعالیٰ نو بھیجیا، اور جریر جا اس بت خانے نو مٹا کے محمد دے سینے نو سکون دے دے صلی اللہ علیہ وسلم۔ حضرت جریر آندے نے میں 150 دے قریب اپنے گھوڑ سواراں نو نال لیا ہے، اسی جا کے اس معبد خانے نو ٹھا دیتا ہے، ختم کر دیتا ہے، ختم کر کے اینو جلا کے نبی علیہ السلام دے کول آیا۔ اللہ دے پاک پیغمبر نے 5 وار ساڈے واسطے برکت دی دعا فرما دیتی ہے، 5 وار برکت دی دعا پیغمبر علیہ السلام نے انہاں واسطے فرمائی جڑے بت شکن سن، بت فروش نہیں سن، بت جناب گھر نہیں سن۔ اے تو رولا رونے ہو، معیشت دا مسئلہ، معیشت دا مسئلہ، اللہ جاندا ہے روندے رہو گے اگر پیغمبر علیہ السلام دی بد دعا دے مستحق بنو گے، نبی علیہ السلام دی برکت والی دعا تا ملے گی جویں جریر رضی اللہ تعالی عنہ نے لئیے۔ اور حضرت جریر آندے نے میں جدو ایک کارنامہ انجام دیتا ہے نا، نبی علیہ السلام جڑی مجلس سے بیٹھے ہوندے میں جدو ہوندہ پیغمبر مینوں اجازت دے دیندے، کدے نبی علیہ السلام نے نہ نہیں فرمایا، تے میں جدو نبی علیہ السلام دے سامنے ہوندہ پیغمبر مینوں ویکھ کے مسکران لگ جاندے۔ سبحان اللہ، ادا مطلب کی یہ اسلام بت توڑن دا حکم دیندا ہے، بت خانے بنان دا حکم نہیں دیندا، گردوارے بنان دا حکم نہیں دیندا۔ خدا را مسلماناں نو اس طریقے دے نال خانہ جنگی دی طرف نہ دھکیلیا جائے اور انہاں دے جذبات نال نہ کھیلیا جائے۔ کتے قادیانیہ دے مراکز بنائے جا رہے نے، حکومتی سطح تے پروموٹ کیتا جا رہے ہیں، کتے ہندوؤں نو پروموٹ کیتا جا رہے ہیں، کتے جناب انہاں سکھاں دے گردوارے بنائے جا رہے نے، اور پھر انہاں دے افتتاح مسلم ممالک دے ذمہ داران حکمران جا کے کرن۔ ساڈے واسطے مر مٹن دا اے مقام ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو جب تک زندہ رکھے، اسلام تے رکھے، عقیدہ توحید تے رکھے، اور اللہ پاک جدوں دنیا تو لے جائے ساڑی زبان تو کلمہ جاری فرما دے، عقیدہ توحید تے ساڑا خاتمہ فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر